کونے دیوانی دے غلاموں صحابہ کو نال لے کے نبی کریم قبرستان آئے، میرے نبی مائی دی قبر بنا رہے، صحابہ میرے نبی دے نال مائی دی قبر بنا رہے۔ جدو مائی دی قبر تیار ہوئی، نبی کریم مائی دی قبر دے اندر لیٹ گئے، میرے آقا دی بارگاہ چ پیغام آیا، کملی والیا مائی نو غسل کران دا ویلا آ گیا ہے۔ میرے آقا نے اپنی قمیض مبارک یا قمیض مبارک دا ٹکڑا عطا کیتا، میرے آقا نے فرمایا صحابہ میں محمد دی قمیض دا ٹکڑا لے جاؤ، مائی نو کفن دے نال نال میں محمد دی قمیض بھی پوا دیا۔ جدو مائی نو غسل دیتا گیا، مائی نو غسل دے نال میرے نبی دی قمیض یا قمیض دا ٹکڑا عطا کیتا گیا۔ مدینے دی گلی چ مائی دا جنازہ جا رہا، نبی کریم مائی دے جنازے دے نال نال جا رہے، میرے نبی نے مائی دا جنازہ بھی آپ پڑھایا، جنازہ پڑھا کے میرے نبی نے مائی نو قبر وچ رکھیا۔ صحابہ عرض کیتی کملی والیا اج مائی تے بڑا احسان کیتا آئی، نالے کفن دے اندر قمیض دا ٹکڑا بھی عطا کیتا آئی، نالے قبر بھی بنائی آ، نالے جنازہ بھی پڑھایا آئی۔ میرے آقا فرمایا صحابہ میں مائی تے احسان نہیں کیتا، بلکہ میں مائی دے احسانہ دا بدلہ ادا کیتا ہے۔ تسی سارے حیران ہو مائی کون ہے جدی قبر بھی کملی والے بنا رہے، جدا جنازہ بھی کملی والے پڑھا رہے، جنہوں کفن دے اندر اپنی قمیض دا ٹکڑا بھی دے رہے۔ اے مائی کوئی عام مائی نہیں، ابو طالب دی بیوی ہے، مولا علی دی امی ہے، اے مائی جناب مولا علی دی ماں ہے۔ میرے آقا نے مائی نو کفن دے اندر قمیض دا ٹکڑا بھی عطا کیتا، میرے نبی نے مائی دا جنازہ بھی پڑھایا، میرے نبی نے مائی نو قبر وچ بھی رکھیا۔ نالے آقا فرمایا احسان نہیں کیتا، میں مائی دے احسانہ دا بدلہ ادا کیتا ہے۔ جدو سارے کافر پتھر مار دے رہے، ادو مائی سینے لا کے کہتی سی کملی والیا سارا جگ تیرے خلاف ہو جائے، میں تیری چاچی تیرے سارے خلاف ہو جائیں، میں تیری چاچی تیرے نالا۔ میرے نبی پیار کر کے دسیا چاچی ماں محمد نہ پیار کر دی رہی ہے تو ماں محمد اپنی چاچی نہ پیار کرنا۔ میرے نبی جنازہ بھی پڑھایا، کفن دے اندر قمیض دا ٹکڑا بھی عطا کیتا، قبر وچ بھی رکھیا، تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم زارو قطار رو کے فرمایا میں مائی تے احسان نہیں کیتے، مائی دے احسانہ دا بدلہ ادا کیتا ہے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا وعامرا، بسم اللہ الرحمن الرحیم، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین، امداد کن ازرن جو غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر، گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا، پیر کامل کاملہ
رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پنا بحالے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما من کے پڑھئے الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا سیدی یا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شیری بیاں بانیان محفل نقیب محفل آج دی یہ پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہر مہینے دی طرح اس مہینے بھی بھائی محمد زیشان صاحب آپ دی دکان تے ہر مہینے یہ پروگرام سجایا جاندہ ہے آج بھی انعقاد پذیر ہے اللہ کریم میلاد پاک کا صدقہ انہوں افات و بلیات و محفوظ فرمائے تو زندگی دے ہر معاملے دے اندر اللہ کریم آسانیاں پیدا فرمائے ہر مہینے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر حضور دی یاد دے اندر محفل پاک نو سجایا جاندہ ہے اللہ کریم ہر مہینے اسی طرح استقامت دے نال سجان دی توفیق عطا فرمائے مسند صدارت پیر طریقت رہبر شریعت ٹھہرو جی تو آڈے لیول خراب نہیں ہے آل نبی اولاد علی پیر سید محمد زیشان مفتی الدین شاہ صاحب دامت برکاتہ العالیہ اسٹیج دی زینت حضرت علامہ مولانا حافظ محمد اسامہ لاہوری صاحب دامت برکاتہ العالیہ برادران بھائی محمد باسط اقبال زیائی صاحب دامت برکاتہ العالیہ دیگر جتنے بھی مہمان آنے گرامی تشریف فرماؤ اللہ کریم سارے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور اللہ کریم قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے احباب بخوبی واقف ہو کہ یہ محفل ہر مہینے ہوتی ہے تو 2 مرتبہ ماں بھی پانوں 10 چکے ہیں ہم تیسری مرتبہ میں عرض کر رہے ہیں تو ایک کو لمبا چوڑا پروگرام نہیں ہوتا مختصر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی یاد دے اندر یہ پروگرام سجایا جاندہ ہے تے جے ارسلان دے کام موک جانتے تھے آپ آکے بہ جائے تاکہ میں نے پتہ لگے میں انہوں نے کو گال کرنی ہے تے نہ سننی ہے قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ احباب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت پاک دے اندر اللہ کریم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دا ذکر فرمایا سبحان اللہ فرما سکتے ہو معیار محبت کیے پہلوں میں سادہ دی مثال دے ماں تاکہ گال سمجھ آ جائے میں صبح تو لے کے شام تک رولا پاواں شاہ صاحب میرے نے شاہ صاحب میرے نے شاہ صاحب میرے نے شام تو لے کے صبح تک رولا پاواں شاہ صاحب میرے نے شاہ صاحب میرے نے شاہ صاحب میرے نے ایک دن رولا پاواں 2 دن پاواں 3 دن پاواں 1 ہفتہ پاواں 1 مہینہ شور مچاندہ رواں 2 سال 5 سال 10 سال میں شور مچاواں کہ شاہ صاحب میرے نے تیرے شاہ صاحب فرمانا آکے میرا نہیں تے میرا شور پانا کسے کام دا بولو کسے کام دا تے جے میں ایک دن یاکا شاہ صاحب میرے نے تے کو سائیں لجپال فرمانے ساڑھا ہے تے میری گل دا مول پہ جائے گا میری گل وزنی ہو جائے گی کہ عشق ایک طرفوں نہیں عشق 2 طرفوں کیتا جا رہے ہیں اے محبت دا معیار ہے جے کوئی بندہ آکھے نا یار میرا ہے تے محبت پوری ہو دو ہوں دیئے کوئی یار بھی آکھے اے میرا ہے اے میرا ہے
ہن توجہ فرمانی ہے کچھ لوگ نے رائے ونڈ تو چلتے ہیں بسترا چکیا ہوندا ہے لوٹا بڑھیا ہوندا ہے تے گلی گلی جا کے لوگوں نوں آندے اللہ کو مانو اللہ کو مانو ہم بھی اللہ کو مانتے ہیں آپ بھی اللہ کو مانو بس اللہ نہ محبت کرو اسی اللہ نہ محبت دے دعوے دار ہاں ہن قرآن کو پوچھئے یا اللہ ساری دنیا رولا پا چھڑے اللہ کو مانو رائے ونڈ تو قافلہ نکلے انہاں لوکاں دا ایمان کھولے اللہ کو مانو یا اللہ تو کدے نہ پیار کرنا ہے اللہ فرمائے قل ان کنتم تحبون اللہ جیڑے میری محبت دے دعوے دار نے نا جیڑے اے رولا پاندے نے اللہ کو مانو انہاں نوں میں رب دا اعلان فتبعونی تسی میرے یار دے ہو جاؤ یحببکم اللہ میں رب ہو کے تہاڈا ہو جاواں یعنی کوئی بندہ دعویٰ کرے کہ منو اللہ نہ پیارے میں اللہ نو مننا اللہ فرماندا ہے جے تو میرے یار دا نہیں تے میرا بھی نہیں میں رب او دے نہ پیار کرنا جیڑا میرے یار نہ پیار کر رہا ہے جیڑا میرے بولو بولو جیڑا میرے فرمایا جے میرے یار دا نہیں تے میرا بھی نہیں جے تو چاہنا میں رب ہو کے تیرے نہ پیار کراں فتبعونی تینوں میرے یار نہ پیار کرنا پوے گا یہی اہل سنت دا عقیدہ تے ایمان ہے میرا اللہ نو منیا گل نہیں مننی اللہ فرماندا پہلو من میرے یار نو جے تو ساری زندگی بھی رولا پاندا رہے مینوں اللہ نہ پیارے مینوں اللہ نہ پیارے اللہ فرماندا تیرا پیار کسے کھاتے دا نہیں جے تیرے دل وچ میرے یار دا عشق نہیں جے تیرے دل وچ میرے یار دی محبت نہیں جے تیری زندگی تے میرے یار دا رنگ نہیں تے ساری عمر تو لوکاں نو آکھیا ہے میں اللہ نو ماننا میں اللہ نہ پیار کرنا بس ایک واری میرے یار دے بوئے بیٹھ جا یحببکم اللہ پھر میں رب ہو کے اعلان کرنا میں تیرے نہ پیار کرنا اللہ فرماتا پہلے میرے یار دا ہونا پوے گا جے میرے یار دی محبت تیرے دل وچ ہے تے پھر میں رب تیرا ماں پھر میں رب تیرے نہ پیار کرنا اسے بات سنی تے گلی گلی آندے کر ذکر مدینے والے دا اے دیچ بلائی تیری او کر ذکر مدینے والے دا اے دیچ بلائی تیری ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ساری زندگی بندہ آنکھیں میں اللہ نہ پیار کرنا اللہ فرماتا میں او دے نہ پیار کرنا جیڑا میرے یار نہ پیار کر رہے ہیں ہن توجہ فرماؤ ایک گل کر کے پھر میں جو بھی حکم ہے وہ پورا کر کے گل اس بیٹا گا انشاءاللہ جلدی جلدی ہن نبی پاک صلی اللہ علیہ وسلم نال بس بندے ہی پیار نہیں کر دے انسان ہی پیار نہیں کر دے میرے تے تیرے نبی نال درخت بھی پیار کر دے میرے نبی نال پتھر بھی پیار کر دیں میرے مصطفیٰ کریم نال جانور بھی پیار کر دیں زبان والے نہیں بے زبان بھی حضور نال محبت کر دیں ان توجہ فرماؤ نبی پاک علیہ السلام نے ہجرت کر کے مدینہ پاک آئے جدوں میرے آقا مدینہ پاک تشریف لے کے آئے تھے مسجد نبوی شریف دے اندر نا ایک کھجور دا مڈ ایک درخت دا تنا ہے جیدے نال نا خطبہ نبی پاک ٹیک لا کے صحابہ نو خطبہ دین دیں تے سرکار مدینہ پاک تشریف لے آئے نا تے او کھجور دے تنے نا این کر کے ٹیک لانی تے نبی پاک صحابہ نو خطبہ دینا ایک جوان نبی پاک دی بارگاہ چاہیا کیتی یا رسول اللہ جے تسی اجازت دیو تے سونا جہا ممبر بنا کے میں تانوں تحفہ نہ دیاں ممبر بنا کے تہاڈی بارگاہ تحفہ پیش کیتا جائے سادہ دی مثال جا میرے وال تک ہو گئی
قبلہ شاہ صاحب دے تساں سارے مرید بیٹھے ہو، تساں شاہ صاحب نو کوئی شے گفٹ دینی ہوئے نا تے تہاڈا ذوق بننا ہے، تہاڈے دل آکھنا ہے یار کوئی سونی شے پیراں نو گفٹ دئیے، کیونکہ پیر بھی عام نہیں تے پیراں نو کوئی شے بھی عام گفٹ نہیں دینی۔ میں اپنے پیراں نو گفٹ دیاں چنگی شے دیاں گا، تسی اپنے پیراں نو گفٹ دیو چنگی شے دیو گے۔ ایمانداری نہ دوستو، جوان نے ممبر کیڈا کوئی سونا بنایا ہوئے گا جنہیں گفٹ ہی کملی والے آقا نو عطا کرنا ہے۔ بڑا پیارا ممبر بنا کے نبی پاک دی بارگاہ پیش کیتا، سونے ممبر حاضر ہے، مسجد نبوی شریف ہے جنا ممبر لگ گیا۔ جدن ممبر لگا تے نبی پاک نہ اپنے حجرے چوں نکلے، سرکار مسجد نبوی شریف چاہے نا کہ وہ کھجور دا تنا جدے نال ٹیک لا کے نبی پاک صحابہ نہ خطاب کر دیں۔ آج میرے نبی نے تنے دے کولوں دی گزرے، خرامہ چل کے نبی پاک آ کے ممبر تے بیٹھ گئے۔ ممبر تے بیٹھ کے مدینے دے ماہی نے بعد شروع فرمایا، میرے نبی نے بیان شروع فرمایا، کون ہے دیوانی دے غلاموں، نبی کریم آباد فرما رہے ہیں، ممبر دے بیٹھ کے تیرے تے میرے نبی خطبہ دے رہے ہیں، تے مسجد نبوی دے وچوں رون دیاں آباداں آ رہیاں، آباداں بد دیاں جا رہیاں، کوئی زارو قطار پیا روندا ہے۔ نبی کریم اپنے ممبر تے بیٹھ کے خطبہ دے رہے ہیں، تے مسجد نبوی دے وچوں رون دیاں آباداں آ رہیاں، کوئی انج پیا روندا ہے جویں اٹھنی دا بچہ مر جائے، ماں اپنے بچے نو یاد کر کے روندی، رون دیاں آباداں بد دیاں جا رہیاں۔ صحابہ حیران نے کون روندا ہے، مسجد نبوی دے اندر ایڈے درد نال رون والا کون ہے، کہ رون دیاں آباداں بد دیاں آ گئیاں۔ نبی کریم اپنے ممبر تو نیچے آ گئے، میرے نبی نے آ کے اس موڈ نو اس درخت تنے نو جفا ماریا، تے جفا مار کے میرے نبی نے انہوں ہاتھ پھیریا۔ میرے آقا فرماتے نے رونا کیوں پیا رونا ہے، صحابہ فرماتے نے سانو پھر پتہ لگا یہ درخت تنا پیا رونا ہے۔ نبی کریم اس تنے دے نال پیار فرمایا، میرے آقا نے فرمایا نہ رو، وہ درخت تنا کہنے کملی والے مینوں چھڑیا کیوں جے، سونیا کسے نو نمازاں دا مانے، کملی والے کسے نو روزیاں دا مانے، سونیا کسے نو حج دا مانے، کسے نو زکات دا مانے، مینوں ایکو ہی مانے میں تیرا، کملی والے میں بڑے مان کردہ رہا کہ نبی چل کے میرے کول آؤندے، نبی کریم میرے نال ٹیک لا کے خطبہ دے دینے، عرض کیتی کملی والے مینوں کیوں چھڑیا آئی، میرے آقا نے فرمایا رونا، میں تینوں چھڑیا تے نہیں، ویکھ میں آ گیا۔ میرے نبی نے اس درخت دے تنے نال پیار کیتا، تے میرا وجدان یوں بھی کہندا ہے انہاں یار جنہاں دے او پیارے بچھڑن، ایتھے کون روندا ہے پھر تھوڑا، سو روغاں دا روغ محمد، ایتھے جس دا نام ہے وچھو۔ انہیں وقت تو پہنے انجی ہونا ہے، ہر مہینے اندر پہ ہوندہ جو باہر رکھے ہیں۔ توجہ فرماؤ، یار جنہ دے پیارے بچھڑن تے کون روندہ ہی پھر تھوڑا، سو روگاں دا روگ محمد جس دا نام، عرض کیتی سونیا مینوں بڑے مان سن کہ نبی کریم چل کے آؤندے، سرکار میرے نال ٹیک لا کے خطبہ دے دین، کملی والے تساں مینوں چھڑ دیتا ہے۔ میرے نبی نے اودے نال پیار کیتا، انج پیار کیتا جویں ماں اپنے بچے نال پیار کر دی ہے۔ سرکار محبت کیتی نا تے اگلے جملے سنو، میرے آقا فرماندے نے رو نا، جے تو آکھیں تے میں تینوں مدینے دے کسے باغ چلا دیاں، تیرے تے پھل لگے تے میرے صحابہ تیرا پھل کھایا کرن،
تے جے توں آکھیں تے میں تینوں جنت دے باغ چلا دیاں. عرض کیتی کملی والے مینوں نہ تساں جنت دے باغ چلا دیو. میرے نبی فرمایا صحابہ نوں مڈو پٹو. میرے آقا دا ممبر اٹھا کے سائڈ سے کیتا گیا. وہ درخت دا تنا پٹ کے نا نبی پاک دے ممبر دے نیچے دفن کیتا گیا. اُتے ممبر رکھ کے سرکار بیٹھ کے خطبہ دے رہے. اچھا اس تنے تے آکھے اسی سونیا مینوں جنت چلا دیو. تے میرے نبی اپنے ممبر دے نیچے قدمہ پاکاں والی تھان تے دفن کرا کے زمانے نو دسیا وہ جنت دے چاچ چھالا مارن والے جنت بھی لبے گی محمد دے قدمہ دا صدقہ ہی لبے گی. میرے نبی اپنے قدمہ پاکاں دے ممبر دے نیچے اس درخت دے تنے نو دفن کیتا. اگلا جملہ صحابہ چ بیٹھ کے مصطفیٰ کریم فرماندے نے صحابہ اج میں اس عاشق نو چپ نہ کراندا قیامت آ جانی سی. اس دیوانے تے رون دیاں واداں مسجد نبوی چ اوندیاں رہنیاں سن. میرے نبی اپنے عاشق نو چپ کرایا. انسان تے انسان رہ گئے. درخت بھی مدینے دے ماہی نہ محبت فرما رہے. اسے بات یاری کھانا سلطان کہتا ہے عاشق ہوئی عشق کماوی کہ دل رکھی باغ پہاڑا ہوں لکھ لکھ بدیاں تے ہزار کر جانی باغ بہارا ہوں منصور گئے چوک سولی چاڑے تے جڑے واقف کل اسرار سر سجدے اے نہ چکیے میرا کامل باہو تے پاوے کافر گین ہزارہ عشق ہوئے کملی والے نال پیار ہوئے کملی والے نال تے پھر جیڑا حضور نال پیار کرے او دے نال اللہ بھی پیار کر دے تے اللہ دا رسول بھی بولو اللہ دا رسول بھی. اسی لئے تحت بس میں ایک گل سناواں تے پھر گل نیڑے نیڑے لے کے آئیے. توجہ ہے جیڑا پیار رسول پاک نہ کرے رسول کریم بھی او دے نہ پیار کر دیں. ہن سنگی آندا دی عظمت والدین چلو میں اسی دے تحت عرض کراں ماں ہو کے بھی کملی والے نہ پیار کرے تے میرے نبی او دے نہ بڑا پیار کر دیں. مدینہ پاک دا شہر ایک مائی دا وصال ہویا. مائی فوت ہو گئی. نبی کریم دی بارگاہ پیغام آیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مائی فوت ہو گئی ہے. ایکو ختم کر کے کوشش کرو حوال کھول کے کرے سیٹ ہو جائے. سونیا مائی دا وصال ہو گیا. مائی فوت ہو گئی ہے. جدو میرے نبی نے سنیا تے میرے نبی دیاں اکھاں چوں اتھرو آ گئے. سرکار زارو قطار روئے تے مصطفیٰ کریم رو کے فرما دینے صحابہ جی سونیا میرے آقا فرمایا چلو مائی دی قبر بنانے چلیے. ایمانداری نہ دسو کڈی شان اس مائی دی جی دی قبر کملی والے بنانے جا رہے. جس ماں دی قبر کملی والے بنانے جا رہے. کون ہے دیوانی دے غلاموں صحابہ کو نال لے نبی کریم قبرستان آئے. میرے نبی مائی دی قبر بنا رہے. صحابہ میرے نبی دے نال مائی دی قبر بنا رہے. جدو مائی دی قبر تیار ہوئی نبی کریم مائی دی قبر دے اندر لیٹ گئے. میرے آقا دی بارگاہ چ پیغام آیا کملی والیا مائی نو غسل کران دا ویلا آ گیا ہے. میرے آقا نے اپنی قمیض مبارک یا قمیض مبارک دا ٹکڑا عطا کیتا. میرے آقا نے فرمایا صحابہ میں محمد دی قمیض دا ٹکڑا لے جاؤ. مائی نو کفن دے نال نال میں محمد دی قمیض بھی پوا دیا.
ਜਦੋਂ ਮਾਈ ਨੂੰ ਗੁਸਲ ਦਿੱਤਾ ਗਿਆ ਮਾਈ ਨੂੰ ਗੁਸਲ ਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਕਮੀਜ਼ ਦਾ ਟੁਕੜਾ ਅਤਾ ਕੀਤਾ ਗਿਆ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀ ਚ ਮਾਈ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਜਾ ਰਿਹਾ ਨਬੀ ਕਰੀਮ ਮਾਈ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਦੇ ਨਾਲ ਜਾ ਰਹੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਮਾਈ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਆਪ ਪੜਾਇਆ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਮਾਈ ਨੂੰ ਕਬਰ ਵਿੱਚ ਰੱਖਿਆ ਸਹਾਬਾ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਅੱਜ ਮਾਈ ਤੇ ਬੜਾ ਇਹਸਾਨ ਕੀਤਾ ਨਾਲੇ ਕਫਨ ਦੇ ਅੰਦਰ ਕਮੀਜ਼ ਦਾ ਟੁਕੜਾ ਵੀ ਅਤਾ ਕੀਤਾ ਨਾਲੇ ਕਬਰ ਵੀ ਬਣਾਈ ਨਾਲੇ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਪੜਾਇਆ मेरे आका फरमाया सहाबा मैं माई दे एहसान नहीं कीता बल्कि मैं माई दे एहसाना दा बदला अदा कीता है तुसी सारे हैरान हो माई कौन है जिदी कब्र भी कमली वाले बना रहे जिदा जनाजा भी कमली वाले पढ़ा रहे जिन्हों कफन दे अंदर अपनी कमीज दा टुकड़ा भी दे रहे ए माई कोई आम माई नहीं अबू तालब दी बीवी है मौला अली दी अम्मी ए माई जनाबे मौला अली दी मां है मेरे आका ने माई नू कफन दे अंदर कमीज दा टुकड़ा भी अता कीता मेरे नबी ने माई दा जनाजा भी पढ़ाया मेरे नबी ने माई नू कब्र विच भी रखिया नाले आका फरमाया एहसान नहीं कीता मैं माई दे एहसाना दा बदला अदा कीता जदों सारे काफर पत्थर मार दे रहे उदों माई सीने ला के कहती सी कमली वालिया सारा जग तेरे खिलाफ हो जाए मैं तेरी चाची तेरे सारे खिलाफ हो जा मैं तेरी चाची तेरे नाल मेरे नबी प्यार करके दसिया चाची मां मुहम्मद ना प्यार कर दी रही है तो मां मुहम्मद अपनी चाची ना प्यार करना मेरे नबी जनाजा भी पढ़ाया कफन दे अंदर कमीज दा टुकड़ा भी अता कीता कब्र विच भी रखिया ते मेरे नबी पाक सल्लल्लाहु ज़ारो कतार रो के फरमाया मैं माई ते एहसान नहीं कीते माई दे एहसाना दा बदला अदा कीता तवज्जो है सुभान अल्लाह फरमाओ तो शेर पढ़ के दुआ करिए आज इन्ना ही बड़ा पूरा हफ्ता तकरीर करा तो इन्ना तू नहीं निकलता जिन्ना 10 मिनट कढ़ा छड़िया एक डब्बा जलो मोड़ एक डब्बा एमटॉन ये वाह वाह दुकान के अंदर दोवें लगे होंगे सन कि आवाज़ आ जाती भी हूँ तो मैनू भी समझ नहीं आ रही मैं की आना तो पता नहीं की आँदी होनी है तो चलो भी एक दूजे ने बाद लड़िया जे हूँ शेर सुनो तो मैं गल मुकावां बई ओ सुभान अल्लाह फरमा दिओ बई जड़ा हुजूर नाल प्यार करे ते हुजूर ओदे नाल प्यार कर देना तो साहिबो मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे पत्थर भी प्यार करन दरख्त भी प्यार करन जानवर भी प्यार करन नबी पाक अलैहि सलाम सहाबा दे नाल जा रहे ना ते रोण दी आवाज़ आवे ते रोण वाला नजर ना आवे अर्ज कीती सोनिया रोण दी आवाज़ आउंदी है रोण वाला नजर नहीं आंदा मेरे आका फरमाया सहाबा ये 2 पत्थर पे रोंदे ने एक पत्थर रो के दूजे नूं पिया कहंदा है यारा मैनू राह दे जांदी वार मुहम्मद दे कदम तू चुमे सन आउंदी वरी यार दे कदम मैनू चुम लैण दे जांदी वरी हजूर दे कदमां दा बोसा तू कीता सी आंदी वार कमली वाले दे कदमां दा बोसा मैनू ले लैण दे इसे वास्ते असीं कहने ओ दी अज़मत नू बंदिया ते मनना सी जिधरों लंघदा गया रंग चढ़ाउंदा गया ओदी अज़मत नू बंदिया ते मनना सी जिधरों लंघदा गया रंग चढ़ाउंदा गया जावा कुर्बान में ओदी सोनी चाल तो ओदे पत्थरां नू गले में पड़ाउंदा गया
جا رہے پتھر بھی کلمے پہ پڑھ دیں درخت بھی پیار پہ کر دیں جانور بھی نبی پاک نہ پیار کر دیں تے اے یال سنت دا اعلان ہے بس اللہ نو منیا گل نہیں بندی تینو در مصطفیٰ تے آنا پینا ہے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں اللہ کو بھی مانو جسے اللہ منوائے اسے بھی مانو رسول پاک نہ محبت کرو انے واہ کرو اینج کرو لا الہ الا اللہ کلمہ کی بڑی ہے توجہ فرماؤ اللہ نو بھی منو جنوں اللہ منوائے انہوں بھی منو اے آل سنت دا اعلان ہے اے ساڈا دعویٰ ہے اسی رسول پاک نو بھی مننے ہیں بلکہ نبی پاک دیاں نسبتاں دا حیا کرنے ہیں جڑا مدینے دے ماہی دی ایک بھی نسبت دا انکار کرے ساڈا او دے نہ کوئی لینا دینا نہیں ساڈا او دے نہ کوئی تعلق نہیں اسی او دا ہی حیا کران گے جڑا حضور دیاں نسبتاں دا حیا کرے گا او دا ہی ادب ہوئے گا جڑا سرکار دیاں نسبتاں دا ادب کرے گا ان سبحان اللہ فرماؤ تے ایک شیر شانی آ کے او پڑھی دئیے بھائی کتے بچے دا دل نہ ٹوٹ جائے عزیزان گرامی قدر اے میری بھی تمنا ماں مدینے جاواں اے تیری بھی تمنا ہے تو مدینے جاویں زید بکر ہر بندہ چاہتا ہے میں مدینے جاواں پر مدینے مال دولت نہ نہیں جایا جاتا جے سائیں بلان تے غریباں نو بھی بلا لین تے غریب کون ہے جے والی دی بارگاہ چلو کے آندے نے مدینے نہیں دیندی غریبی یا رسول اللہ مدینے نہیں دیندی غریبی یا رسول اللہ کون ہے دیوالی دی بارگاہ تے ترلا مار لا کملی والے رات پہ جاندی سونے آنکھاں بندی ہو جاندیاں دل تیری یاد وچ تڑپدا ہے سونے ساری ساری رات روندیاں گزر جاندی ہے کیڑا ویلا ہوئے اسی مدینے آ جائیے کملی والے تیرے مدینے دیاں یاداں ستوندیاں نے سونے مال بھی نہیں دولت بھی کوئی نہیں کملی والے غریب ضرور تیرے مدینے نہ پیار کرنے والے تے دن رات رو کے خوش صدا مارنے مدینے نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم دی ایک نظر سب تے حبیبی یا رسول اللہ صدا و صدا روے تیرا گوارا یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مال دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ وما توفیقی الا باللہ العلی العظیم اللہ کریم اے محفل پاک اپنی بارگاہ ربوبیت دے اندر قبول فرمائے اے ویڑے اے ڈیرے اللہ کریم صدا شاد و آباد فرمائے وما علیہ الا البلاغ